کوئی بھی سوہنا نہیں سونے نال دا اور لنگ جاسا خیر خیری پل سرات ساڑے اتھ پلا نبی دی آل دا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ حضرت علامہ قاضی ذوق محمود صاحب محفل پاک کی زینت بنے ہیں۔ قبلہ شاہ صاحب کی طرف سے، انتظامیہ کی طرف سے آپ کو خوش آمدید کہتا ہوں۔ لنگ جاسا خیر خیری پل سرات ساڑے اتھ پلا نبی دی آل دا شان وکھرا آمینہ دے لال دا ساڑا تے ہے پیر علی بولے ساڑا تے ہے پیر علی پاک نبی دا ویر علی مننا پیا ہر کافر نو مننا پیا ہر کافر نو حق دیئے تصویر علی پاک نبی دا ویر علی تو دے نعرے لایا کر کل ایمان نعرہ حیدری نعرے لایا کر بدلے گا تقدیر علی پاک نبی دا اور رب نے عرش دے سینے تے رب نے عرش دے سینے تے کر چھڑیا تحریر علی کر چھڑیا تحریر علی پاک نبی دا ویر علی نعرہ حیدری اور عشق دی اکھ نال دس دینے شبر تے شبیر علی شبر تے شبیر علی پاک نبی دا ویر علی اور صرف تیرا ہی تے میرا ہی نہیں پیران دا وی پیر علی سارے پیران دا وی پیر علی پاک نبی دا ویر علی وچ نہیں شک کوئی سیداں دی جاگیر علی سارے سیداں دی جاگیر علی پاک نبی دا ویر علی پانچ نعرے پانچ تنی سوا لاکھ نعرے حیدری بارک اللہ ماشاءاللہ